شریف والے ہو میں ممبر رسول دی قسم اٹھا کے کہنا جیڑا رستہ خدا تک جاندہ جنا وہ محمد دی گلی چ گزر کے جاندہ جے کوئی نہیں خدا تک پہنچ سک جا جب تک ادھر مصطفیٰ تے نہ آ جائے فَتَّبِعُونِ يُحْبِبْكُمُ اللَّهُ جنہیں جنہیں کعبے والے کل جانا ہے تے کعبے جانا ہے انہوں در مصطفیٰ تو ہو کے جانا پوے گا وہ ایک بابا جی حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دے تاجدار انہاں دا مرید حج کرن چلیا تے انہیں آکھیا بابا جی دعا فرمائیو سفر ٹھیک روے میں حج کرن چلیا عشق دا قانون ہے کوئی اپنے یار دی گل کرے نا تے دل کردہ میں اپنے یار دی گل شروع کر دے وہاں آپ نے فرمایا کعبے چلیا جی فرمایا تے مدینے نہیں جانا انہیں عرض کی تھی حضور حج کرن چلیا ویلا ملیا تے آندیا مدینے ہو کے آواں گا فرمایا چلیا انج نہیں کہی دا حج کرن چلیا تے ویلا ملیا تے مدینے ہو کے آواں گا انج کہی دا مدینے چلیا ویلا ملیا تے حج بھی کاری آواں گا کیونکہ اصل الاصول بندگی اس تاج ورکی ہے اصل تے حاضری کملی والے دے بوئے دیئے نہیں تے آؤ میں تو مٹھی جی روایت عرض کران کہ قیامت نو کعبہ دلہن دی طرح سجایا جائے گا مسجد چے آن والے ہو کعبہ دلہن دی طرح سجایا جائے گا تے اللہ کعبہ نو فرمائے گا جا جنت چے چلا جا تے کعبہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا محبوب منوں ویکھن آوندا رہیا ہے تے اج اجازت دے میں تے میں ایک باری تیرا ماہی نہ ویکھن جاواں اللہ اجازت دے گا تے کعبہ دلہن دی طرح سج کے میدان محشر میرے آقا دی بارگاہ چاہے گا نبی پاک پریشان بیٹھے ہون گے کعبہ کہے گا کیوں دکھی ہو نبی کریم فرمان گے آج امتی گناہ بٹ کر کے آئے نے تے رب بڑے جلال چے تے آج خبریں کی بن سی تے کعبہ بے کا عرض کرے گا سونا تسی نہ پریشان ہوو تسی محشر دے میدان چ اعلان کروا دیو کہ جن نے زندگی چ ایک بار بھی کعبہ ویکھے او میرے دے پردیاں نہ لٹک جائے میں جنت چلیاں سارے حاجی کھچ کے جنت چ لے جاواں گا تے نبی پاک فرمان گے کعبہ جنہ تینوں ویکھیا انہاں نوں تو لے جائے گا تے جنہ مسکینہ تینوں نہیں ویکھیا انہاں دا کی بن سی تے کعبہ عرض کرے گا کملی والے جنہ مینوں ویکھیا انہاں نوں جنت وچ میں لے جاواں گا جنہ مینوں نہیں ویکھیا انہاں نوں تسی لے جایا جے کیونکہ وہ کعبہ ہے تے وہ کعبے دا بھی کعبہ ہے حاجی آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو ساڑیاں نمازاں دا تے اے حال ہے نا کہ اسی نالے نماز پڑھ جانے ہاں تے نالے دکان دا حساب کر جانے ہاں نا اور مولا علی نے دیکھا کہ پینڈو نماز پہ پڑھے تو وہ جلدی جلدی رکوع و سجود کی تو نے جو سلام پھیریا نا تے مولا علی کوڑا پڑھ کے کھلوگے ڈنڈا پکڑ کے کھلوگے تے فرمایا اے نماز پڑھی چل دوبارہ پڑھ انہیں دوبارہ نیت کر لی جدوں نے بڑے خشوع و خضوع نہ بڑے آرام نہ بڑے سکون نہ نماز پڑھی نہ تو انہیں سلام پھیریا تو مولا علی بڑے خوش ہو کے فرمان لگے ہوئی نہ نماز وہ کوئی نماز سی جڑے پہلے پڑھی سی ہون دس پہلی چنگی وہ پینڈو بول کے کہنے لگا مولا علی جے مارو نہ تے چنگی پہلی ہوئی سی آپ نے فرمایا جڑی رب دے ڈر نال پڑھی جاوے وہ امام ابو حنیفہ کو لکھ بندہ آیا تو نے عرض کی تھی حضور میں نے ایک بڑی قیمتی چیز کو زیور وغیرہ کدھر رکھ کے بول گیا کو وظیفہ تو سو یاد آ جائے آپ نے فرمایا انج کر 1000 رکعت نماز نفل پڑھ یاد آ جائے گی وہ بندہ گیا تھوڑی دیر بعد نہ مٹھائی چکے تے پہل لئی آئے تو کہنے لگا جی یاد آ گئی مٹھائی کھاؤ کہنے لگا جے دوجہ ہی پہ پڑھ دا سانو جیڑی شاید کدھر یاد نہیں نہ ہوندی نماز یاد آ جاندی ہے کہنے لگا جے دوجہ ہی پہ پڑھدا سا تے امام ابو حنیفہ فرمان لگے میں پہلے ہی پتا سی شیطان نے تینوں کدو سارے پڑھن دینے ہیں انہیں تینوں پہلے یاد کرا دینا ہے کدھر 1000 رکعت نماز نفلی نہ پڑھ لوے تو ساڑیاں نمازاں انج دیاں کہ نماز کسی ہو رب دے نماز رب دی پڑھ دینے ہیں خیال سانو لوگاں دے آندے ہوندے نے خیال سانو دکان دا مکان دا جائیداد دا سانو لڑائیاں تے جھگڑیاں دے خیال ہوندے پر میں تینوں انہاں دی نماز سناواں او جنہاں نے رب واسطے پڑھیاں مولا علی نماز پہ پڑھ دے تے آپ نو تیر لگ گیا پنڈلی چ تیر لگ گیا اینجے سلام پھیریا تے فرمایا حسن بیٹا جی بابا فرمایا یار میری پنڈلی چ درد کیوں ہو رہا ہے عرض کی تھی کچھ نہیں بابا جی تسی نماز پڑھو کچھ نہیں ٹھیک ہو تسی مولا علی پھر نماز پڑھی نماز پڑھ کے فرمایا بیٹا وہ درد ہو رہا سی کی ہویا عرض کی تھی حضور تو انہوں تیر لگ گیا سی تے فرمایا ہون
آکھیا مینوں پتہ سی تانوں نماز پڑھ دیاں کوئی خیال نہیں آتا تے تسی بڑے خشوع نہ پڑھ دیو میں جدوں نماز دی نیت دوبارہ کروائی تے میں تیر نکال لے آئی تے مولا علی ہنس کے فرمان لگے رب کعبہ دی قسم ہے نہ تیر وجن دا پتہ ہے تے نہ نکلن دا پتہ ہے آئی نماز امام زین العابدین اسے علی دا پوترا نماز پہ پڑھے تے مکانوں اگ لگ گئی لوگ پانی چھڑ کے اگ بجھا رہے تھے نالے آوازاں دے رہے رو رو کے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ اے اللہ دے رسول دے بیٹے اے اللہ دے رسول دے بیٹے اے اللہ دے رسول دے بیٹے پر آپ نماز پڑھ دے رہے جو نماز مکمل ہوئی سلام پھیریا تھے آپ نے دیکھا مکان جل گئے فرمایا آ کی ہویا اے آگ کدوں لگی حضور تسی نماز پڑھ رہے سو تے سام بڑیاں ہی آوازاں دیتیاں تو سنے نہیں تے امام زین العابدین فرمان لگے جدو تسی آگ پہ بجاندے سو میں دوزخ دی آگ پہ بجاندہ آسیوں نہ دیا نمازہ آسا نمازہ اللہ والے دیا تے صحابہ کے بعد تے نماز دے وچ بھی حضور دا خیال کی میں کر دے اجازت ہوئے تے رنگ پیش کرام پھر یار اچھا بولو سبحان اللہ نبی پاک ایک دن عمرہ کرن مکے آئے عمرہ کرن میرے آقا مکہ شریف تشریف لگے آئے تے مکے دے کافرانو پتہ لگا عمرہ کرن آئے انہاں کیا محمد اساں تینوں مکے نہیں آن دینا تسی اتھوی مدینے واپس چلے جاؤ نبی پاک نے مقام حدیبیہ تے پڑاؤ کیتا تے حضرت عثمان غنی نے فرمایا کہ تو جا تے انہاں نو کہہ کے آسی جنگ کرن نہیں آئے اسی عمرہ کرن آیا عثمان غنی جدو مکے ول ٹرے تے صحابہ کہنے لگے عثمان کڈے نصیباں والا ہے جاندا بھی کعبہ ویکھ کے جاوے گا آوندا بھی کعبہ ویکھ کے آوے گا میرے نبی نے فرمایا نا میرے عثمان نے میرے باج کعبے ول ویکھنا بھی نہیں ادھر عثمان غنی مکے آئے تے کعبے دی گلی چ گزرے تے انج کر کے نا انج کر کے تے پردہ کر کے کعبے کولو گزرے اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں او کعبے دی گلی چ گزرے تے کعبے ول ویکھیا ہی نہیں کافراں دے کول گئے تے انہاں آکھیا تو اپنے نبی نو لے کے آیا پر اسا تیرے نبی نو مکے نہیں آون دینا تو آ گیا سبب نال جاندا کعبے دا طواف کر جائیں فرمایا کیڑا تا کعبہ انہاں آکھیا آ جنوں تیرا نبی ویکھن آئے فرمایا اس کعبے نو تے میں بچپن دا جاننا اس کعبے دیاں عظمتاں دسن والا یار تے او پیچھے بیٹھا ہے انہاں آکھیا پھر فرمایا کدے ہوندا جے کملی والا میرے نال تے میں ایک طواف بیت اللہ دا کرنا سی تے دو رسول اللہ دے کرنے تے میں پھر دسنا سی کہ در مرشد دا خانہ کعبہ میری ملت دے نوجوانوں انہاں کعبہ بھی ویکھیا تے کعبے دا کعبہ بھی ویکھیا آسی انہاں دے عشق دی دنیا تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نا کھراوے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نا کھراوے خدا جتھے چاوے چکا دے عاشق دسر نئے کعبہ تے نا کربلا وے خدا جتھے چاوے جھکا دے عاشق دسر نئے کعبہ تے نا کربلا وے خدا نوجوانوں ہر ویلے یار دی دید کرن والے پر جدو کملی والے دنیا تو پردہ کیتا نا تے صحابہ تے دل دی دنیا اجڑ گئی جڑے صحابہ کھڑے سن وہ بیٹھ نہ سکے جڑے بیٹھے سن اٹھ نہ سکے جڑی اونٹنی تے نبی کریم سواری فرما دے سن نا وہ اونٹنی 3 دن نبی پاک دی قبر کول بیٹھی رہی نہ کچھ کھاوے تے نہ کچھ پیوے سرکار نظری نہ آئے تے انہیں مدینے دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی نبی پاک دا گدا یا فور جدا نام سی جدت حضور سواری کر دے سن وہ 3 دن مدینہ دی گلیاں چ پھردا حضور نو ڈھونڈدا رہیا نبی پاک نظری نہ آئے تے انہیں مدینہ دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی حضرت صدیق اکبر دی حالت ہو گئی سارا دن مدینے دے باہر کھڑے رہندے نے شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھدے تین کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا اور کسے راہ جو میرا ماہی واپس آ جائے حضرت بلال دی حالت ہو گئی نکے نکے بچے نو پوچھدے نے بچے ہو کدھر کملی والے ویکھے گئے
حضور دا نام سن کے بچے روندے نے تے بلال فرماندے نے جے کسے نو کملی والے نظری آئے تو مینوں بھی کھایا جے پھر او بھی ویلا آیا کہ بلال دا ہن مدینے دل نہ لگے ایک دن بلال مدینہ چھڑ کے ملک شام ول ٹر پے مدینے کوہرام مچ گیا کہ بلال مدینہ چھڑ کے جا رہے نوجوانوں حضرت صدیق اکبر نو پتہ لگا بلال مدینہ چھڑ کے جا رہے ہیں سامنے کھلو کے فرمان لگے بلال میں تینوں جان نہیں دینا بلال رو کے کہنے لگے ابو بکر جی میں نو خرید کے تو سہی آزاد کی تاسی یہ اپنے لی خریدے آج میں نہیں جانتا جے محمد لی خریدے آج آج میرا رستہ نہ رکے آج نکی کرا میرا مہی باج دل نہیں لگے داؤ بلال مدینہ چھڑ کے جا رہے سارے مدینے والے بلال دیا راوہ بے کر رہی جا رہے بلال مدینہ چھڑ کے ٹرن لگے مدینے دے پار جا کے جڑ ویلے بلال نے مڑ کے مدینے والے بیکھے آئے کھجوراں دے درخت نظری آئے کہ رو کے فرمان لگے اچھیاں لمیاں اے لال کھجوراں کہ پت جنا دے شاوے جس دم نال مرید اساڈی سکوئے او دم نظر نیا بے گلیاں ساکھوں سنجد سی بنے اتے بیڑا تھامن آوے غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے حضرت بلال روندیا مدینہ چھڑ کے آگے ملک شام آئے دن بھی روندے نے رات بھی روندے نے نبی کریم نو آبازہ مار دینے لل رو رو کے آنکھ دینے اے لگیاں والے چپ نہیں کریں دے کئی لکھ دلا سے ٹر گیا چھوڑا پا کے ان جائیے کیڑے آسے نوجوانوں دن بھی روندے نے رات بھی روندے نہیں ادھی رات ویلے ایک دن روندے آئے آنکھ لگے گئی کملی والے بلال دے خواب چے آ گئی حضرت بلال نے جفا مارے آؤ عرض کیتی کملی والے آؤ کملی والی تیرا بلال روندائی جن تے رات تیریاں یادہ چروئی جانا نبی کریم نے فرمایا بلال دس میرے نل ناراض ہیں عرض کی تھی کملی والے تیرے غلامہ بدی غلامہ فرمایا دس میرا مدینہ کیوں چھڑے آئی عرض کی تھی سونے تسی نظری نہیں ہوندے مدینے دیاں گلیاں سجیاں لگ دیاں نے نبی کریم نے فرمایا بلال اٹھ مدینے آ جاؤ نہ محمد تینوں ویکھن جی پیا کردائی ادھی رات ویلے بلال دی اگ کھل گئی اے سپنے اندر میرا مہی ملے آؤ تین گل وچ پا لیاں باواں در بیماری اکھ نہ کھولا کتے پھر
گھر بھی چھڑنا جاواں ادھی رات ویلے بلال اٹھ کے مدینے والے دوڑ پے نالے دوڑ دے مدینے والے آ رہے نالے عرضاں کر دے آ رہے کملی والے تیرا بلال پہ آیاں کملی والے تیرا بلال پہ آیاں دوڑ دوڑ کے پیروں چ چھالے پہ گئے لباس پھٹ گیا بالا چ دھوڑ پہ گئی جدوں مدینے دیاں دیواراں نظری آیاں بلال دیاں چیخاں نکل گئیاں آ کے دیواراں چمدے نے مدینے دی مٹی سینے دے نال مل دینے نکے نکے بچیاں نوں سینے لگا کے روئی جاندے نے فرماندے نے تہاڈی عظمت واری جاواں انہاں ہواواں چ سا لیندے ہو جتھے رب دا ماہی پیا سا لیندا ٹرے ٹرے مسجد نبی دے اندر آئے کدے ایس نو کری تے جاندے نے کدے اوس نو کری تے جاندے نے عرض کردے نے کملی والے آؤ بڑی دوروں بلایا دید کران دے کملی والے تیرا بلال آیا سارے مدینے چ کوہرام مچ گیا اج کملی والے دا بلال مدینے آیا حضرت بلال میرے آقا دی قبر نو کلابا مارے آؤ کہ رو کے کہندے نے کملی والے آؤ اٹھ تیرا بلال آیا اٹھ کملی والے بلال نو سینے لال مدینے والے اندیاں چیخاں نکل گئیاں انج لگدا جویں اج کملی والے دا وصال ہویا کوئی مسجد نبی دی دیوار مل کے رو رہا کوئی نبی دے منبر ول ویکھ کے روئی جا رہا حضرت بلال حبشی بھی رو رہے ہیں صحابہ نے فرمایا بلال ایک باری او اذان سنا دے جڑی محمد نو سناتا رہا ہے آپ نے فرمایا اگے اذان پڑھتا سا اذان والا ویکھدا سا اج کملی والے نظری نہ آیا کلیجہ پھٹ جائے گا کہن لگے میں نو کملی والا بھی کھا دیو میں اذان پڑھ دینا حضرت امام حسن حسین آ گئے کہن لگے چچا بلال او اذان سنا دے جڑی نانے نو سناتا رہا ہے بلال نے نبی دے دوتریاں نو سینے دے نال لگایا مسجد نبی دے منبر دے سامنے کھلو گئے کنا چگلیاں لے کے بلال اذان پڑھی جا رہی نوجوانوں دی آواز جڑے ویلے فضاؤں دے اندر گونجی لوکاں دیاں چیخاں نکل گئیاں اج نبی دا زمانہ یاد آیا میں کتاباں وچ پڑھیا بلال دی اذان دی آواز گونجی مردادار کواریاں بچیاں روندیاں مدینے دیاں گلیاں چ آ گئیاں ماما دودھ پلاں دے بچیاں نوں چھڈ کے دوڑ پیاں نکے نکے بچے روندے نے نالے رو کے کہندے نے اماں بلال آ گیا ہے کملی والے کدوں آنا ہے ماما چیخا مار کے روئی جاندیاں نے حضرت بلال اذان پڑھی جا رہے اذان پڑھی جا رہے جدوں آپ نے پڑھیا اشہد ان محمد رسول اللہ کملی والے دے نام تے چیخاں بلندے ہو گئیاں بلال نے اکھ کھول کے نبی دا منبر ویکھیا کملی والے دا منبر خالی نظری آیا بلال چیخ مار کے بے ہوش ہو گئے تین دن دے بعد ہوش آیا اٹھ کے ملک شام ول ٹر پے مڑ کے میرے آقا دی قبر ول ویکھے آؤ رو کے کہن لگے اے دنیا ڈاڈی اسیاں ماڑے کر دے اس نہیں کر دے ٹر جاؤن محبوب جنام دے او نہ جوندے تے نہ مر دے ہجر تیرا جب پانی منگے کہ نہ خون نہ دے گیڑا جی کردہ تینوں کول بٹھا کے درد پرانے چھیڑا
بلال حبشی پھر بلال حبشی پھر ملک شام آئے نا تے ساری زندگی باقی ملک شام ہی گزاری آخری ویلہ آیا تے بیوی پہ روے تے حضرت بلال مسکرا رہے بیوی پوچھ دیئے میں رونی ہوں تو کیوں ہنس دے فرما تو کیوں رونی ہے انہیں عرض کی تھی حضور میں رونی ہوں میرا محبوب بچھڑ چلے فرما تو میرے بچھوڑے تو پہ رونی ہے تے میں ہنسنا اج قبر چ میرے ماہی نال میری ملاقات ہو گئی ہے اج حضور نال میری ملاقات ہونی بلال ملک شام وال ویکھ کے تے مدینے وال جدوں ویکھ دے ہونگے نا ملک شام وچ کھلو کے اجازت ہوئے تے میں رنگ پیش کراؤں کی کہندے ہونگے میرا ایمان کہندا بلال ملک شام کھلو کے مدینے وال ویکھ دے ہونگے عرضاں کر دے ہونگے صدا بسدا نبی تیرا تبارا یا رسول اللہ صدا بسدا نبی تیرا تبارا یا اچھا بھائی آخری شعر پڑھن لگا جنہوں لگ دینا کہ میرا دوارا نبی دے درد صدقے بس دے وہ بندہ انج کر کے ہاتھ کھڑے کرے آج اس طرح نہیں اس طرح کھڑے کرو اس طرح اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو آج انج پڑھو یا کملی والا آ جائے تو یا سانوں بلا لے اتھے ہاتھ رکھتے اچھی آواز نال مل کے سارے میرے نال پڑھئے صدا وصدا نبی تیرا تبارا یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ میرا شریف والو میرا دل کردہ ہے ہم تسی پڑھو تھے میں سنا مل کے سارے بلند آواز نال پڑھو صدا وصدا ربے تیرا تبارا یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا
غریباں دا گزارا یا رسول اللہ ایک باری مل کے سارے آکھو صدا وسے کملی والے بیخل تیری امت بے وفا نہیں سنیا اج بھی کھاندی بھی تیرا ہے گاندی بھی تیرا ہے مل کے سار کبو صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ کملی والے اب ایخلہ تیری امت 15 صدیاں گزر گئیاں آج بھی تیرے نام تے تڑپ جاندی میری ملت دے نوجوانوں رات نو سون لگیا مدینے وال منہ کرے کرو تے آکھیا کرو مدینے دے امائیا میں تیریاں یاداں دے کٹورے اکھیاں وچ سجا کے تے میں لیٹن لگا تے میری زندگی چ کدے ایک واری اور رات آوے کہ میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے رات انہوں نے ایک باری ساؤن لگیا مدینے والموں کریا کرے بچہ کہہ رہے ہو پڑھ دے ہو تسی پڑھو گے میں نہ رل کے بھائی کنو کنو حضور دیاں یاداں لگیاں نے تے کنو کنو ڈیکا لگیاں ہاتھ کھڑا کرے پھلا انج کر کے اکھیاں بند کرو گنبد خضرا دا تصور کرو جیڑا لگدا ہے نا کہ میں کمائی تے پالاں بے شک نہ بولے پر جدا لنگر مدینے ہوندا او بندہ میرے نال مل کے سارے میرے نال پڑھیے یاد تیری دا بالیا یاد تیری دا مدیوا بالیا یاد تیری دا مدیوا بالیا ان آوی جا پلے زلفاں والیا ان آوی جا پلین زلفاں والیا اے زلفاں والیا